جي بابا. سورة فاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. اللهم صل على محمد وعلى محمد. ذکر پاک دی قبولیت واسطے اپنے آپ نو تھوڑا نہ سمجھو، بلند تر صلوات. اللهم صل علی محمد وعلى محمد. تکلیف نہ سمجھو، محمد وعلى محمد دی ذات تے پھر بھی بلند تر صلوات پڑھو. اللهم صل علی محمد وعلى محمد. خوشنودی چار دائے معصومین، بلند تر صلوات. اللهم صل على محمد وعلى محمد. اپنے اپنے رزق دی خوشنودی واسطے بلند تر صلوات. اللهم صل على محمد وعلى محمد. بیماراں دی صحت یابی واسطے بلند تر صلوات. اللهم صل على محمد وعلى محمد. نعرہ تکبیر، خالق حقیقی دنا بلند بلند آواز نال نعرہ تکبیر. بنا میں مولا تھوڑا تھوڑا اگوں آوے سو کیوں، کیونکہ پچھلے آنے والے کو رستہ مل وے سی. نعرہ تکبیر، نعرہ رسالت، پھر بھی نعرہ رسالت. کل ایمان یک زبان حلالی موالدی پہچان دو یاد بلند کر کے نعرہ حیدری حسین یاد یزید یاد اہل بیت دشنا تلان آد محمد وعلی محمد پاک گھرانے تے بلند تر صلوات. دعائے کے رحیم اللہ و کریم اللہ و پنج بارہ تے چودہ دا خالق تے مالک اللہ و سید سرداراں دے صفی اللہ وچھایا و خمسہ کرایا و تسن جمی مومنین دے اس مقدس مقام تے ٹرایا زاکرین ازام دا پڑھیا و میں حقیر دی ڈیوٹی حجت الاس قائم آول محمد اپنی بار گائے منظور تے مقبول فرمان. ہن ہے نا اجازت بابا چند منٹ دی نوکری. بابا طارق سنگھ بابا جانی، کیونکہ بابا زیے نو مجالے سکوم بے ذکر علی ابن ابی طالب دے تحت میں ایک ربائی پڑھ کے اتوں تبرکاں ذکر مسائل پر. یا رب موت تو پہلے میری جاگیر میں کونڈے، یا رب موت تو پہلے میری جاگیر میں کونڈے، بھئی سب چیز کو رکھ اپنے میرا شبیر میں کونڈے، بھئی سب چیز کو رکھ اپنے میرا شبیر میں کونڈے، قبر وچ منکر نکیر آمن یا نہ آمن کوئی ضرورت نہیں میں کوں، جندا چہرہ ہے تیں وانگوں وہا تصویر میں کوں دے. اعوذ باللہ من الشیطان بسم الله الرحمن الرحيم سيدنا جاؤ تکمن کر کے صلوات. اللهم صل على محمد وعلى محمد. فرمان مصطفی فرمان مصطفیٰ دا اے جنت حسین
مرتضى جناب حسن مجتبى جناب حسین شہید کربلا بلند تر صلوات فرما جنت او دا صرف ملائی محبت حسین دی جانے 1400 میل دی تھکی سین جانے ہور جھلکا نداریا چپ کر گئی شبیر کتنی بھی پرسکون طبیعت حسین آ میری مرشدادی سید سردار مکان کی خاطر تشریف فرمائے کنارت بازوں کٹا کے سمگائے قاتل کو آکے در نہیں ظالم آخن جائے چلا چلا آخر کرے سیاد شرافت حسین مکانی پیو دا پتر ہیں سید مولا تے کور شان دے بخت لاوے مولا تو آدھے رزق اضافہ فرماوے بزرگان دی خیر ہووے قاتل کو آکے نار لئی میرے سیر اپنے دا گھوٹ مار گئے این میرے پتران دے سبال مار گئے ہن جویں مریا وی خنجر چلا قاتل کو آکھے
مظلوم دا سلطان تو جدا ہو گئے کئی شہر دا روح موجود ایوں خون دی کلم دے نال بڈھایا وے لکھے سن سو زخمی تو شام غریبا تھی صدقے سیاد مولا دولی مکان منظور کرے پتران دی خیر میں پیا دادی لے گیا یا خیر ایو دامی داو خنجر ہیٹھ نماز پڑھی گئے جائے چادر داؤ نگراؤ نہ غازی اوانے زیانا صدقے زخمی تو شام غریبا معافی مانگ کے ایک وین دی اجازت منگلا سیا جڈا ظالم نے ضرباں چلاؤ لئی ہیں مظلوم حسین بادشاہ دا سر تن تجدا ہو گیا ای ظالم نے اتھوں پکڑے جتھوں ماں ہولے ہولے کنگیاں دین دی آئی صدقے جتھوں ماں ہولے ہولے کنگیاں دین دی آئی ستر قدم تے فاصلے تے بھین سر تے قرآن رکھ کے آدھی رہی نام این دے چھوڑا والا لے مارے گین سات قدمان دے فاصلے تے چون سالان دی دھی نکل کے آت بات کے آدھی رہی ہے ہاتھ کڑ میں نے پیو دیا زلفا چون باشندہ قوم جفادا کند خالی دیکھ کے پیو میں نے دینا دے تکلی فزیادہ آج پیو باغوں دا حکم جو آن دے آن دے مولا اللہ اللہ نات اللہ اکبام زالے سب تو پہلے روندی اکھی نہ دعا منگو مولا پیر پپو شاہ جی بہت زیادہ علیل ہیں پیر فوجی شاہ جی دے چھوٹے بھائی میرے مولا انہوں نے صدقہ بیمارے کربلا دا سانو کوئی معجزہ وکھاؤ نال سر رل کے وتے سزاداریاں چ شامل ہو سکن میرے مولا تیرے خزانے چ کسی شے دی کمی کوئی نہیں
میرے مولا تیرے ہر شے تیرے واسطے چھے میرے مولا روندی اکی نہ دعا پئی منگنے ہاں یہ دا رج تو خالی نہیں ولیندا تو میرے مولا انہاں نوں شفا کاملہ اجلا عطا فرما ہن ہن تواڈے سامنے جناب ذکر اہل بیت علی اون علوی صاحب آف لاہور ایک تا فرمیشن انہاں دے فورن بعد جناب ذکر اہل بیت سید وقار حیدر شرازی صاحب جو کہ تشریف لے ہیں او خطاب فرمیشن بھائی عمر بھی تشریف فرمان بھائی عمر خطاب فرمیشن اور حرف آخر دے طور پر جناب ذکر اہل بیت سید محمد حسین شاہ آف بنگلہ یاسمین او خطاب فرمیشن بواز بلند تر صلوات